کم آکھنے جی۔ ارسال احمد، چوہدری مبشر احمد گجر 8۔ توصیف سلطان ہیرا صاحب اگے تشریف لیاؤ۔ اے دوویں لکھ لو جی، 4 نمبر چوہدری افضال احمد، چوہدری مبشر احمد گجر 8۔ رائل مہر ابرار احمد پروانہ سیال آف کلیاں والا، ملک محمد ارشد مرالا جی۔ مہر اشفاق الحسن سے توجہ۔ 48 سواراں the round مس گئے۔ سوار جناب مہر امیر علی امرانہ سیال۔ شاباش، پہلی کال تے آئے، زندہ باد چوہدری غلام دستگیر صاحب۔ آج چوہدری دستگیر صاحب وی آخر تے نمائشی پٹی دوڑنا ہے جی، شام توں پہلے پہلے جی۔ 4 نمبر امیر علی امرانہ۔ غلام بالا کلب the pair, Chaudhry Farrukh نصیر گجر، چوہدری محمد فاروق گجر، نور جمال۔ چوہدری شریف صاحب توجہ۔ ہیلو چھوٹے، بیٹھ جاؤ۔ ویل ڈن، سٹار حیدری کلب بجار والا گجرات۔ ہاں جی، کیا بات ہے۔ زندہ باد چوہدری طارق بابکا صاحب، کیا بات ہے۔ ایہہ جناب 35 نمبر ہوسی ہے چوہدری۔ 500 روپے انعام۔ گاندھی صاحب آؤ جی، گاندھی صاحب رابطہ کرو۔ گجر کنگ کلب چکوڑہ۔ ناصر اقبال، چوہدری فیصل محمود چوہان نمبردار صاحب، اپنے کلب دی کامیابی، گجرات پنجاب کلب دی کامیابی مبلے 200 روپے حوصلہ افزائی۔ جی، چوہدری راشد علی گجر، چوہدری مدثر بابکا صاحب، سٹار حیدری کلب دی کامیابی، 500 روپے انعام۔ چوہدری راشد علی گجر، آخری سوار۔ مس گئے، کلام مکمل۔ اتفاق۔ اس بعد شاہین کلب، سنگم کلب، علی شان کلب، الحاجرہ نذیر کلب۔ سنگل نیزہ بازی مکمل ہون توں بعد چار چار گھوڑے اکٹھے۔ بابکا سے مس گئے چوہدری احمد۔ ویل ڈن، ریسکیو 1122، اچھا انتظام، اچھا کنٹرول۔ جی، چوہدری احمد خان گجر، چوہدری اختر محمود گجر۔ ماشاءاللہ، چوہدری احمد خان گجر، چوہدری اختر محمود گجر، چیلیاں والا، جوڑا کامیاب۔ تالیاں جی۔ مبلے 500 روپے انعام۔ آئے جی ملک اورنگزیب، چوہدری نعمان نصیر صاحب دا کلب، مہر مظہر برال۔ نہیں، صفدر نہیں لگا، منشا لگا۔ منشا اکو لگا۔ علی شان کلب کوٹلہ ککرالی سنگل، چوہدری محمد شہباز لنگڑیال صاحب دے کلب دے سوار، سواران چوہدری عدنان مظفر ہال امریکہ۔ سوار آئے ملک ظہور احمد بٹوا بیگ چک تانگلیانوالہ، علاقہ فیصل آباد۔ شابا بٹو، تکڑا ہے، تکڑا ہے جی، ہے۔ شابا بٹو، شابا۔ جی، چوہدری عبدالرشید ڈمیلی جہلم، چوہدری قیصر، سیکنڈ کال۔ نال ہی سب برابر ہے قانون۔ چوہدری تیمور زندہ باد، سید تیمور حیدر شاہ صاحب آف شالہ دتہ، میاں شکیب اشرف گجر، اپنے چاچے چوہدری احمد خان گجر صاحب دی کامیابی، 200 روپے انعام، عبدالرشید 4 نمبر، سید محمد علی شاہ نقوی، احمد علی صاحب، کامیاب سوار کے سرے تے آ جاؤ جی، 14 کامیاب سوار۔ سید محمد علی شاہ صاحب کلہ ڈگ گیا جی۔ شہباز حیدری کلب، حاجی جاوید اقبال آف امرا خرد، حاجی انصر ایوب آف پنجن شانہ، انہاں دے کلب دے سوار، چوہدری اکرام اللہ بسال منڈی بہاؤالدین، صوفی محمد یاسین آف ملک وال۔ ہیڈ آفس اسلام آباد، چوہدری نثار احمد صاحب، رئیس صاحب برسا خرد، ایم ڈی برسا سی این جی، جی ٹی روڈ، برسا گروپ، جناب میاں محمد رفیق صاحب آف چک میمن۔ بسم اللہ، میاں صاحب کیا حال ہے؟ خیریت ہے جی؟ اے 4 نمبر، آئیڈیل شیرازی کلب، اختر گجر صاحب دے کلب دے سوار۔ چوہدری آصف نواب گورسی، چوہدری محمد افضل گجر، رئیس صاحب گنجا، سابق ڈی I جی جیل خانہ جات، توجہ۔ اے مس گئے۔ سوار چوہدری عبدالصمد گجر آف کوٹلی والا یار، ضلع جہلم۔ چوہدری اشرف ریاض گوندل صاحب اپنے کلب دے بیسٹ رائیڈر بابا ہاشم مقبول شاہ صاحب دی کامیابی، 500 روپے انعام۔ سر، کیا حال ہے جی؟ اے نمبر 4 چوہدری عبدالصمد گجر، راجہ اسحاق کیانی صاحب، کیا بات ہے۔ میاں عبید اللہ گجر۔ طاہر پٹواری صاحب، ویلکم آکھنے آں، جہلم توں آئے مہمان۔ 4 نمبر میاں عبید اللہ گجر، حاجی میاں جاوید صاحب مبارکاں جی۔ چوہدری تنویر صاحب زندہ باد، طاہر پٹواری صاحب زندہ باد۔ ماشاءاللہ، اپنے بھتیجے میاں عبید اللہ صاحب دی کامیابی، 500 روپے انعام۔ حاجی میاں جاوید اختر گجر، اپنے نور چشم دی کامیابی تے 200 روپے انعام۔ سوار جناب سید وقاص شاہ، چوہدری طاہر مان وڈائی صاحب دے کلب دے سوار۔ چوہدری بشارت حسین ڈومیان، چوہدری ضیاء محی الدین، چوہدری ضیاء محی الدین صاحب اچھا جشن کران تے اچھے انتظامات۔ بامرا ملک صدام حسین وٹو، ترے ہن بلکہ یاسر نذیری۔ مہر نوشیر خان بنال، ملک صدام حسین وٹو۔ صدام وٹو دے 4 نمبر۔ چوہدری یاسر نذیر آف چک۔ اک راؤنڈ ہور ہے۔ 19 سوار اگے آ پہنچے۔ ہاشم، راؤنڈ دینا جی کول۔ جی ہاں۔ Complete final. بھائی کامیاب سوار سرے میدان تے آؤ جی۔ اے مس گئے۔ نہ نہیں، کلے۔ لو جی، سنگل 19 سوار۔ لو جی، ترے پوزیشناں، اول، دوم، سوم۔ 19 سواراں دا مقابلہ ہے۔ سنگل نیزہ بازی، پہلا انعام 15,000 روپے بمع ٹرافی، دوسرا انعام 10,000 روپے بمع ٹرافی۔ گجر کلب آف گجرات، حاجی دلدار حسین گجر سے، چوہدری عمران خادم سے، توجہ۔ 4 نمبر زندہ باد، حافظ عثمان خادم کامیاب، چوہدری محمد فاروق نور جمال اپنی کامیابی، کلب دے اچھے دوڑن دے 200 روپے انعام۔ انعام پنج نے۔ اچھا، پنج نا۔ چوہدری ظفر اقبال گجر گنگڑا، چوہدری ندیم اکرم گجر رئیسہ گنگڑا، حافظ عثمان خادم صاحب دی کامیابی، 500 روپے انعام۔ چوہدری شوکت علی گجر آف سیدھڑی، حافظ عثمان خادم صاحب دی کامیابی، 1000 روپے حوصلہ افزائی۔ اگے چار ہے جی، ترے۔ دو نہیں ہے، ترے۔ تیسرے۔ حافظ عثمان خادم، بابا وفار شاہ تے خرم شہزاد۔ چار مس گئے جی۔ حیدری دا کٹھا جوڑا دوڑ۔ اچھا، سٹار حیدری کلب دا جوڑا جی، چوہدری نواب خان جی۔ ٹھیک ہے۔ ویل ڈن چوہدری محمد شریف صاحب، ویل ڈن چیف انتظامیہ۔ اے 4 نمبر چوہدری مبشر احمد گجر آف ڈھو۔ چوہدری نعیم مہر۔ چوہدری مہر امیر علی امرانا۔ جی مہر امیر علی امرانا۔ 4 نمبر امیر علی امرانا سیال سنگھ۔ ویل ڈن حافظ عثمان خادم صاحب، بہت خوب۔ چوہدری فرح نصیر گجر، چوہدری محمد فاروق گجر، نور جمال۔ چوہدری فاروق دے 4 نمبر۔ چوہدری اختر۔ چوہدری خالد محمود صاحب اپنے بھائی چوہدری فاروق صاحب دی کامیابی، 500 روپے انعام۔ مس گئے۔ سوار نمبر 2، چوہدری اختر محمود گجر آف چیلیانوالہ، ضلع منڈی بہاؤالدین، گھوڑا چمن۔ شاہین کلب دے سوار چوہدری اختر محمود گجر۔ 4 نمبر جی ہے چوہدری اختر محمود گجر۔ گجر کامیاب۔ علی شان کلب کوٹلہ ککرالی، چوہدری محمد شہباز لنگڑیال صاحب دے کلب دے سوا ہال انگلینڈ، چوہدری محمد فاروق گجر صاحب دی کامیابی تے 500-500 روپے انعام۔ زندہ باد سردار ملک ظہور احمد وٹو، بیک چک ٹانگلے والا۔ بڑا تکڑا سوار چوہدری شہباز لنگڑیال صاحب، کوٹلہ ککرالی، سابق ناظم قاف لیگ۔ سامان۔ اے یار، سوار چار چار کالاں تے نہیں بھجدے۔ ہالے ٹھہر جاؤ جی، رضا صاحب ٹھہر جاؤ۔ نہ جی، نو چانس۔ آؤ جی، چوہدری عبدالرشید، جناب چوہدری اعظم گوندل کھائی، زندہ باد۔ چوہدری عبدالرشید ڈومیلی جہلم مس گئے۔ سوار جناب بابا شیخ مقبول شاہ جھنگ، آئیڈیل شیرازی کلب آف پاکستان۔ آ گئے جی، آ گئے۔ بابا شیخ مقبول شاہ، آئیڈیل شیرازی کلب دے بیسٹ رائیڈر، تکڑے سوار۔ مس گئے۔ ست اگے، دو پچھے، ست دے ست سرے تے آؤ، سنگل the complete final. اس بعد چار چار گھوڑے اکٹھے۔ چوہدری عبدالصمد گجر مس گئے۔ سوار زندہ باد، انڈر 19 بیسٹ رائیڈر۔ میاں عبیداللہ گجر، تکڑے سوار، تکڑے سوار ہے جی، واہ، شابا گجر، شابا۔ ملک صدام حسین وٹو حسینی، ٹھٹہ اسماعیل تاندلے والا، فیصل آباد۔ ست رہ گئے نیں، جان دیو۔ سائیکلاں جیہڑیاں نیں اوہ تے راتیں۔ چار، صدام حسین وٹو۔ حوصلہ افزائی چوہدری شوکت علی صاحب جی، چوہدری ناصر اقبال آف سولی ونڈ، ضلع گجرات، آؤ جی۔ ایہناں نوں راتیں ہنیرے وچ بھجانا تے لائٹاں چ اسیں فیر پچھوں بھجاں گے۔ ایہناں the final, ایہناں نال زیادتی ہے۔ ایہناں نوں مکن دیو۔ مس گئے۔ چوہدری لسٹ دے جی پہلے سوار جی میاں خرم شہزاد آف چکوڑی میانی، ضلع گجرات۔ ماشاءاللہ، فرینڈز لجپال کلب کھاریاں، مقامی میزبان کلب چوہدری رضا محی الدین صاحب دے کلب دے سوار میاں خرم شہزاد چکوڑی میانی۔ جی، میاں صاحب دے ذاتی گھوڑے۔ مس گئے۔ سوار نمبر 2 جناب بابا عبدالغفار شاہ، دربار موضع دریا، ضلع جھنگ۔ ملکیتی گھوڑا چوہدری رضا محی الدین، چوہدری ضیاء محی الدین، ایم ڈی سکائی ویز گروپ، طارق بابکہ صاحب۔ جی بابا عبدالغفار شاہ، سیکنڈ کال، چوہدری رضا محی الدین سے توجہ، طارق بابکہ صاحب۔ مس گئے بابا عبدالغفار شاہ صاحب دے کلب دے سوار حافظ عثمان خادم گجر، رئیس آف گندرا خرد، ضلع گجرات۔ ماشاءاللہ، سامنے گھوڑا گولڈن گریس، بہت اچھا کلا گھوڑا، ملکیتی چوہدری محمد عرفان بلوانا۔ آؤ جی، حافظ عثمان خادم، حافظ صاحب درود شریف پڑھ کے۔ ہائے ہائے، حافظ صاحب، حافظ ہوراں نے جمعہ مس کیتا۔ سمیلا، اوہناں دے کلب دے سوار سید فضل میرا شاہ جی، توجہ۔ سوار آئے چوہدری مبشر احمد ٹھو۔ مس گئے۔ سوار نمبر 5 جناب مہر امیر علی امرانا، مہر امیر علی امرانا سیال جھنگ۔ ایہہ ضلع جھنگ دا بڑا تکڑا سوار ہے جی۔ ویل ڈن، چوہدری آصف جاوید سے توجہ۔ مہر امیر امرانا سیال جی ہے، رائل کلب۔ چوہدری محمد فاروق گجر، نور جمال سٹار حیدری کلب، میاں عبید رائی صاحب، چوہدری اختر محمود گجر، ملک صدام حسین وٹو، چار تکڑے نیں۔ ویل ڈن، چوہدری محمد فاروق گجر، نور جمال سٹار حیدری کلب۔ مس گئے، ہائے، گھوڑے پاروں مس ہوئے۔ چوہدری ضیاء محی الدین صاحب زندہ باد۔